پیر حاکم لے گئے دین ایمان نو، روڑیاں تے رول دتا رب دے قرآن نو۔ لوکاں نے بنائے نے محل اپنی شان لئی، ساڑے خواجہ نے بنوائے نے محل قرآن سبحان اللہ۔ محفوظ کیتا جاندا ایتھے رب دے قرآن نو، محفوظ کیتا جاندا ایتھے رب دے قرآن نو، روڑیاں تے رول دتا رب دے قرآن نو۔ ملا پیر حاکم لے گئے دین ایمان نو، روڑیاں تے رول دتا رب دے قرآن نو۔ اللہ اور چشتی دے پیغام نو حق یارو سارے سنے لو، روڑیاں تے رول دے قرآن نو چن لو۔ بے شک چشتی دے پیغام نو یارو سارے سن لو، روڑیاں تے رول دے قرآن نو چن لو۔ سبق دیو رل کے تسی اہل ایمان نو، روڑیاں تے رول دتا رب دے قرآن نو، محفوظ کیتا جاندا ایتھے رب دے قرآن نو، روڑیاں تے رول دتا رب دے قرآن نو۔ ملا پیر حاکم لے گئے دین ایمان نو، روڑیاں تے رول دتا رب دے قرآن نو۔ اور غلاف پوائے آکے سبحان اللہ جنہیں قرآن نو، سبحان اللہ جمدی بالڑی چھپائی رب سارے جہان تو۔ بے شک بے شک تو بھی ہن سوچ لے اپنے نفع نقصان نو، تو بھی ہن سوچ لے اپنے نفع نقصان نو، روڑیاں تے رول دتا رب دے قرآن نو۔ جزاک اللہ۔